علم نو ضرورت پئی علی دا دروازہ، علم نو ضرورت پئی علی دا دروازہ، شجاعت نو ضرورت پئی علی دا دروازہ، تقوی نو ضرورت پئی علی دا دروازہ، زہد نو ضرورت پئی علی دا دروازہ، مسجد نو ضرورت پئی علی دا دروازہ، سید زرغام بادشاہ ضرورت پئی علی دا دروازہ، سوگین ضرورت پئی علی دا دروازہ، غیرت نو ضرورت پئی علی دا دروازہ، پہاڑن بلندیاں دی ضرورت پئی علی دا دروازہ، پانی روانگی دی ضرورت پئی علی دا دروازہ، سجدن ضرورت پئی علی دا دروازہ، عبادت نو ضرورت پئی علی دا دروازہ، شہادت نو ضرورت پئی علی دا دروازہ، پھول نو خوشبو دی ضرورت پئی علی دا دروازہ، لاسنے پھول نو خوشبو دی ضرورت پئی علی دا دروازہ، بادل نو قطرے دی ضرورت پئی علی دا دروازہ، جبریل نو استاد دی ضرورت پئی علی دا دروازہ، کعبے گھر دی ضرورت پئی علی دا دروازہ، اللہ نے ہجرت دی راہ ضرورت پئی علی دا دروازہ، محمد نو مباہلے ضرورت پئی علی دا دروازہ، آدم نو کعبہ میں ضرورت پئی علی دا دروازہ، نوح قمر ضرورت پئی علی دا دروازہ، ابراہیم نو آگ کی ضرورت پئی علی دا دروازہ، اسماعیل نو چھری کلے ضرورت پئی علی دا دروازہ، اسحاق نو ضرورت پئی علی دا دروازہ، عزیر نو موسیٰ ضرورت پئی علی دا دروازہ، حضرت ارمین ضرورت پئی علی دا دروازہ، قرآن دا یونس نو مچھلی دے پیٹ ضرورت پئی علی دا دروازہ، قرآن دا لوط نو بحر الموت ضرورت پئی علی دا دروازہ، داؤد نو عدالت ضرورت پئی علی دا دروازہ، سلمان نو تخت ضرورت پئی علی دا دروازہ، یعقوب نو جدائی ضرورت پئی علی دا دروازہ، یوسف نو کھوے ضرورت پئی علی دا دروازہ، حضرت زکریا ضرورت پئی علی دا دروازہ، اگر یحییٰ ضرورت پئی علی دا دروازہ، سمود نو ضرورت پئی علی دا دروازہ، عاد نو ضرورت پئی علی دا دروازہ، ہود نو ضرورت پئی علی دا دروازہ، لاجوری ضرورت پئی علی دا دروازہ، شعیب نو سہراب ضرورت پئی علی دا دروازہ، ذوالقرنین نو ضرورت پئی علی دا دروازہ، بالکفن ضرورت پئی علی دا دروازہ، یوشن ضرورت پئی علی دا دروازہ، ہارون نو مصر ضرورت پئی علی دا دروازہ، موسیٰ کو طور تے ضرورت پئی علی دا دروازہ، مریم نو بیت المقدس ضرورت پئی علی دا دروازہ، عیسیٰ سولی تے ضرورت پئی علی دا دروازہ، رزق نو ضرورت پئی علی دا دروازہ، جنت نو ضرورت پئی علی دا دروازہ، غلمان نو ضرورت پئی علی دا دروازہ، سلمان نو ضرورت پئی علی دا دروازہ، او سیال کوٹ آلے ہو علی کہیں دے دروازے تے ٹوڑ کے نہیں گئے، زمانہ علی دے بوہے تے، کائنات علی دے بوہے تے، علی کہیں دے دروازے تے ٹوڑ کے گئے نہیں، زمانے تے اس بندے دا مقدر ہے، بلکہ مقدر دا سکندر ہے او انسان نے بوہے تے، خود علی چل کے آدھا پیاوان روٹی کھایا میں تیری کھجورا میرے واجب الاحترام تشریف فرما میرے حصے دفعہ کافی ہر بندے تے جدم ہوئے نا 13 رجب ہر بندے تے واجب نہیں اوجب نماز واجب علی دی محبت اوجب نماز دی قضاء ہے ولایت دی قضاء کوئی نہیں نماز دی قضاء ہے ولایت دی قضاء کوئی نہیں 13 رجب دا جد ڈی چڑھ پوے ہر بندے تے اوجب ہے سونے کپڑے پا کے 2 رکعت نماز پڑھ کے ہر بندہ سجدے سر رکھ کے صرف ہکا لفظہ کے بے نیاز اللہ لکھ احسان تیری ذات کبریا دا میں نجس جائے بندے نہ علی جیا امام عطا کیتے